ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ کتھے گئے اوہ دوستو، کتھے گئے اوہ لوک بنان والے، تے کتھے گئے جناب مستری، تے کتھے گئے جنہاں نے ایہہ پیسے لا کے بنایا سی؟ ایہہ کنڈا تسی چیک کرو، اندرلی سائیڈ تے وے۔ سارا سامان ویکھو جی، ایہہ ریک بنے نیں۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ۔ ایس ویلے میں کھڑا چونڈا شہر دے وچ اور اوہدا مین ایریا ہیگا جیہنوں بینک والی گلی وی کہیا جاندا ہوندا سی اور ایہہ سٹریٹ سدھی جاندی اے مین بازار دے وچ، پرانا ڈاک خانہ۔ تے ایتھے ایہہ اک بہت تاریخی اور پرانی بلڈنگ اے، اج وی موجود اے اوریجنل حالت وچ۔ پارٹیشن 1947 توں پہلے دی بنی اے تے تھلے دکاناں نیں، بیک سائیڈ تے رہائش گاہ اے تے اوریجنل دکاناں 1947 دی پارٹیشن توں پہلے دیاں بنیاں نیں۔ تے ایس ویڈیو چ تہانوں میں دکھالنا کہ ایہہ دکاناں جیہڑیاں نیں، کوئی ایہدے چ سیمنٹ سریا نئیں استعمال ہویا اور جیہڑے اونر ہیگے نیں اس مارکیٹ دے، اوہ وی ساڈے نال موجود ہیگے نیں تے تہانوں دکھالنے آں چونڈا شہر، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ سو ایہہ بلڈنگ تسی دیکھ رہے او، چونڈا شہر دے وچ اک وڈی بلڈنگ پرانی ایہہ ای رہ گئی اے۔ اوہ، چونڈا جناب بہت ای تاریخی اور قدیمی شہر اے، قصبہ اے۔ ایہدا تحصیل اے پسرور تے ضلع ایہدا سیالکوٹ۔ ایہہ جناب تسی ایتھے جیہڑا میں عمارت اج تہانوں دکھا رہیا میں، ایہہ صرف اک ای عمارت اس قصبے چ رہ گئی اے۔ گو کہ ایہہ سکھ باجویاں دا بہت وڈا قصبہ ہوندا سی 1947 توں پہلے۔ ہندو وی ایتھے رہندے سن، کھتری وی رہندے سن، لیکن باجوے سکھ جیہڑے سن اوہ بہت زیادہ تعداد چ سن۔ تے ایہہ اوہناں دی اک حویلی اے، اوہدا تہانوں ایہہ مین دروازہ جیہڑا اج وی اوریجنل اے، اوہ تہانوں دکھا رہیا۔ ایہہ دیکھو، ایہہ اک نا وچ باری بنی اے۔ ایہہ دیکھو جی، ایہہ اوہی اوریجنل اے۔ تے ایہہ جناب ایہدے جیہڑے اونر نیں، جیہڑے ایتھے رہندے نیں، اوہ ساڈے نال کھڑے نیں۔ ایہناں نوں پچھیا، اوہناں کہیا جی ایہہ بالکل اوریجنل اوسے دور دا جیہڑا نا دروازہ ہیگا۔ ہائے ہائے ہائے، واہ جی واہ۔ کتھے گئے اوہ دوستو، کتھے گئے اوہ لوک بنان والے، تے کتھے گئے جناب مستری، تے کتھے گئے جنہاں نے ایہہ پیسے لا کے بنایا سی؟ ایہہ کنڈا تسی چیک کرو، اندرلی سائیڈ تے وے۔ بہت ای، ایہہ دیکھو، ایہہ تقریباً 2 فٹ the لگ رہیا، 2 فٹ توں وی زیادہ ای لگدا لمبائی اس کنڈے دی۔ ایہہ بھائی ہوراں دسیا کہ بالکل اوریجنل اے، اس دروازے نوں صرف رنگ اسی کردے رہنے آں کدی کدی، لیکن لکڑ ایڈی کو مضبوط اور خوبصورت اس دور دی لگی اے اتے روشن دان کہ ایہنوں کدی چینج کرن دی نوبت نئیں آئی۔ ایہہ دیواراں، ایہہ چھتاں وی اوریجنل نیں۔ ایہہ چھت جیہڑی اے نا، ایہہ اوریجنل اے، ایہہ ایہناں نئیں ڈھائی۔ ایتھے ایہناں دی رہائش اے پچھے نا، تے سامنے مارکیٹ جیہڑی میں تہانوں دکھالنا باہروں دکاناں۔ ایتھے ایہہ جیہڑے تھمب بنے نیں، ایہہ وی اٹاں دے جناب بنے نیں۔ اٹاں نوں کٹ کٹ کے گولائی دے وچ۔ ایہہ ویکھو جی، ایہہ نا فن تعمیر اس دور دا۔ آہ، یاداں ای رہ گئیاں جی۔ ایہہ اساں فیر اچی کیتی اے نا، جدوں بنائی اے۔ کنے کو سٹیپ سن اتے؟ تن سٹیپ ہوندے سن۔ تن سٹیپ؟ آہو۔ ایہہ فیر سڑکاں بندیاں گئیاں، بندیاں گئیاں تے فیر ایہہ نیویں ہوندی گئی۔ ہاں۔ اچھا، ایہہ اچی ہوندی سی اودوں؟ ہاں، اچی ہوندی۔ آؤ جی میاں جی۔ واہ جی واہ۔ ایہہ جی جالیاں اٹاں دیاں بنیاں نیں، اٹاں نوں کٹ کٹ کے جالیاں بنائیاں۔ ایہہ دیکھو جی، بہت ای خوبصورت اپنے دور دا جناب ایہہ شاہکار جیہڑا اج نئیں لبھدا۔ چوڑیاں کندھاں۔ بھاجی، آہ اک دکان بنا دے رہے نا۔ ہاں جی۔ ایہدے نال دی اک دکان بنا دے رہے، ایہہ دو بننیاں۔ صحیح کہہ رہے او، بالکل صحیح کہہ رہے او۔ ایہہ اٹاں ویکھو نا۔ بڑی ہوئی دیوار چھوٹی چھوٹی۔ ہاں، بڑی۔ ایہہ ہن تولا دے رہے ہاں۔ ایہہ دیکھو نا، ایہہ جیہڑے دروازے نیں، کتے ہے ایہناں نوں پتہ کہ ایہناں نے خراب وی ہونا اے یا کی اے؟ واہ جی واہ۔ ایہہ لکڑی ویکھ لو کنی، اوہ تاں ساڈے 10 سال ای لگ۔ سارا سامان ویکھو جی، ریک بنے نیں۔ تے ایدھر والی جیہڑی اے نا، میرے خیال نال رینوویٹ کر دینے پئے۔ واہ جی واہ۔ ایہہ پرانیاں دکاناں اوہی نیں۔ ایہہ کندھاں شندھاں جیہڑیاں پرانیاں بنیاں، چھتاں وی اوہی نیں پرانیاں۔ اوریجنل۔ ایہہ دکان نوں جی ہن تھوڑا اچا کرن گے، نیویں ہو گئی۔ کیوں بھا؟ ہاں جی۔ ایہہ دیکھو جی، الماریاں بنیاں نیں پرانیاں، جدوں دی کتے دکان بنی اے۔ ایہہ دیکھو نا، وچ روشن دان بنیا۔ واہ جی۔ کیا خوبصورت جناب۔ ایہہ چونڈہ شہر دے وچ بہت پرانی حویلی تے اور ایہہ دکاناں نیں تے اج وی اصل حال چ موجود نیں۔ ایہہ جناب بہت ہی خوبصورت ایتھے پرانے چبارے بنے نیں، پردے بنے نیں، زبردست۔ دیکھو جی، ایہناں تے کوئی سریا سُریا نہیں پیا، صرف سنگل اٹاں لگیاں نیں۔ ایہہ اک اک ردا تے ایہہ وچ نظر آ رہیا، ایہہ جیہڑا نا ایہہ مصالحہ اوہ جیہڑا بنیا چونے نال تے دالاں نال بنا کے بناندے نیں، ایہہ وچ لال رنگ۔ میاں، تیری ٹی وی تے چڑھنی اے، تیری تصویر نال ہی چڑھنی۔ مینوں بچایا جی۔ ہیں؟ ایہہ دیکھو تسی۔ کیا بات ہے۔ ایہہ جی مین ایہہ بازار نوں رستہ جاندا اے، بینک والی گلی، ٹھیک اے نا؟ تے ایتھوں ایہہ سدھا جیہڑا رستہ نا، سدھا جاندا اگے بازار نوں، چونڈہ بازار نوں۔ تے اوہدے وچ ایہہ جیہڑی مارکیٹ تہانوں دکھا رہیا نا، ایہہ پرانی اے، 47 توں پہلے دی۔ ایہہ دیکھو نا وچ ایہہ اوہی اوریجنل دکاناں نیں، لیکن ایہناں نے جیہڑا نا اوہنوں تھوڑا جیہا ڈیکوریٹ کر لیا، لیکن ایہنوں ڈھایا نہیں۔ اک دکان ہیگی اے، ایہہ گارمنٹس دی دکان اے۔ تے ایہہ جناب ایتھے جوس کارنر اے۔ ایہہ ساری مارکیٹ جیہڑی اے نا، ایہہ اوہی پرانی بنی اے، لیکن بہت ہی اچھی حالت دے وچ۔ تے ایہہ تسی دیکھ سکدے او ایہدا جیہڑا ہیگا نا، کیا زبردست شاہکار ایہہ اٹاں دا جیہڑا بنیا۔